آندے نے حجاج بن یوسف دی جو خلافت سی نا ادوں تک میرے 103 بچے فوت ہو چکے ہیں. 203 بچیاں دے باپ بنے نے تے 103 فوت بھی ہو گئے سن. یعنی پوترے دوتے اگوں پڑپوتے پھر پڑپوتے 107 سال دی عمر پائی. تے مال کیویں دتا؟ مدینے دے اندر لوکاں دے باغ سال بعد پھل دیندے سن. نبی دی دعا دی وجہ تو میرے باغ 6 مہینے بعد پھل دیندے سن 2 دفعہ. تے انس تینوں اے کیویں پتہ سی اللہ نے تینوں معاف کر چھڑیا؟ فرمایا قرآن چ نہیں آیا رضی اللہ عنہم ورضوا؟ قرآن چ نہیں آیا میں تواڈے تے راضی انہیں معاف کیتا تے راضی. اچھا تے پھر تینوں اے کیویں پتہ کہ جنت چ بھی داخل ہوئے گا؟ فرمایا آقا نے فرمایا سی انس میں تیرا پل صراط تے انتظار کراں گا تینوں جنت چ نال لے کے جاواں گا. رضی اللہ تعالی عنہ. ہائے ہائے ہائے. حضرت انس کہندے نے جدو نبی کو حدیث سنی انت ما من احببتا جدے نہ محبت ہوئی جنت چ دے نال ہی ہوواں گے. آندے نے اتنا خوش ہویا نبی دی حدیث سن کے کہ جدے نال محبت ہے او دے نال. حضرت انس فرماندے نے فانا احب النبی صلی اللہ علیہ وسلم وابا بکر وعمر وارجو ان اکون معهم بحبی. فرمایا ایاہم وان لم اعملوا بمثل اعمالہم. اور دنیا دے لوگوں سب تو زیادہ میرا پیار نبی دے نال ہے تے اس تو تھوڑا پیار ابو بکر دے نال ہے اس تو بعد میرا پیار عمر دے نال ہے. میں کہ انس تیرے عمل تے انہاں دے عملاں ورگے نہیں پر تو محبت دی وجہ تو انہاں دے نال ہی ہوئے گا. سبحان اللہ سبحان اللہ. قیامت دے دن تو انہاں دے نال ہوئے گا. محبت نہیں ہے عقیدت نہیں ہے. سبحان اللہ. حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ دی انی محبت عقیدت. آئیے مشہور تابعی حضرت امام مسعود فرماندے نے ابی بکرن و عمرہ فرمایا و معرفت فضلها من السنہ. ابو بکر نہ محبت اور انہاں دی فضیلت جیڑی ہے سنت دی معرفت سنت ہے. یعنی نبی دی سنت تے او بندہ عمل کردا ہے جڑا ابو بکر نہ پیار کردا ہے جڑا عمر نہ پیار کردا ہے. کیونکہ آقا بھی ابو بکر و عمر نہ ساری زندگی پیار کردے رہے. نبی دے صحابہ نہ پیار کردا ہے. اگے پوچھا گیا حضرت خالد بن سلمہ رحمہم اللہ امام مشروع کہندے نے